السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل دے اتے۔ ڈھیر کللے پھس گئے نیں، فیر کللے پھس گئے نیں۔ دھوکھا دے کے سورج نوں ہنیر کللے پھس گئے نیں۔ ارشاد سندھو صاحب نیں، کیا بات اے اوہناں دی۔ جیہڑے MNA یا MPA آزاد جت گئے نیں، اوہ ہن پارٹیاں چ رلن لگیاں ایہہ ویکھ لیا جے کہ اک دو جلسے کرا کے نا، عوام نوں اکٹھیاں کر کے تے اوہناں نوں پچھ لوو جانا کتھے وے، کیونکہ اگلی وار تساں فیر ایسے عوام دے تھلے ای آؤنا اے۔ تہاڈا اوہ حساب نہ بن جائے جیہڑا اوس بندے نال ہویا سی، جیہڑا پچھوں ٹرک دے وچ وجا نا تے ہڈیاں ہڈیاں وی ٹٹ گئیاں، بڑا سخت زخمی ہویا۔ اوہنوں بندے چک کے ہسپتال لے گئے، بچ گیا اللہ کیتا تے۔ ڈاکٹر اوہدے کول آیا تے بڑا پریشان لما پیا مریض۔ مریض نوں ڈاکٹر آ کے آہندا، "کی مسئلہ بنیا یار؟ توں چنگا بھلا ایں، بچ گیا ویں، فیر توں منہ بنایا وے، انج پریشان ایں، کی آ، خیر تے ہے ای؟" اوس آکھیا، "ڈاکٹر صاحب، میں بچ تے گیا واں، پریشان میں اس گل توں آں کہ جیہڑے ٹرک دے وچ میں وجا ساں نا، اوہدے پچھے لکھیا سی کہ جیوندے رہے تے فیر ملاں گے۔"